والسلام على حبيبه سيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين أما بعد يا من بدا جمالك من كل ما بدا بعد ہزار جان مقدس ترا فدا ما مدحت محمد بمقالتی لیکن مدحت مقالتی بمحمدی یا رب سن فریاد سدی مدنی دی آل دا نامن جیندی زندگی عشق رسول چ گزری او حضرت بلال دا نامن تے جیڑی زلف کو آپ ہاتھ نال ٹھایو اندے ایک ایک وال دا نامن اسا ساریں دی کر معاف خطا مدنی لجپال دا نامن تے سکو آسرے ہن مٹھے مدنی دے سڈے حال تے کرم ہزار تھی سن ہو سی سر تے سایا پانچ تندہ اوڈو حامی چارے یار تھی سن ہو سی کہر دی گرمی محشر وچ اوڈو جلوہ گر سرکار تھی سن وجنجا تابش ناتا پڑھ دے ہوں اون دے لب چل سن بیڑے پار تھی سن اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا هو خیر مما یجمعون سبحان اللہ پیارے بزرگوں دوستوں عزیزوں لکھ لکھ حمد مولا کریم قدیم دی بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے اللہ سونے دی حمد نبی سونے دے درودیں تو بعد دعا کرو اللہ کریم تو ساڈا ای پاک محفل میلاد شریف جرل مل بہن اپنی بارگاہ قبول مقبول فرماوے پیارے دوستو اے اللہ سیندہ احسان جیڑے کریم خدا نے آپا کو تمام حلقے محفلیں کنو کاٹھتے آج اپنے سوڑے نبی دا ذکر نصیب کیتے الحمدللہ تقریریں دی کمی تا نہیں ہوں دی باہر اندر پروگرام رہویں دن لیکن خوشی ہوں دیئے جو اپنے وچ جائیں ملے بندہ سرکار دی شان سناوے والا دل خوش دیندے جو یار نانا ہی بیٹھا ماں میں ہی بیٹھے ہم تے مسا
سات ملیر سارے اپنے انہیں کوئی تا خوشی امدیوں سے یار اساڑے بھی مولوی ہیں جرے محمد محمد کریں دے والے نبی سونے دے رنگے ہوئے اساڑے بھرا ریاض احمد صاحب اللہ انہیں کو سلامت رکھے جنہیں آج سوڑے نبی سیند ذکر دی محفل سجائیے ذکر مصطفیٰ دا ہو سے لیکن ہندہ عیسیٰ علیہ ثواب ہندہ دے ابے واسطے یارو پتر تا سارے ہو دن کوئی پیونال اللہ تے بھی راضی کہنی ایک خوش قسمت بال نہیں جرا ابے دے جیندے بھی ان دی خدمت کریں داری ہے ان دے ٹور ونجان دے بعد آج سونے نبی جناتاں پڑھوا تے توفہ بیٹھا بھی ہے نبی سونے دے رنگے ہوئے یہ مختصر محفلے تے یہ محفل ملاد شریف دی الحمدللہ اساڑے نانا سیوی جلوہ فگانن اساڑے مامے اساڑے بھرا سارے اللہ انہیں کو سلامت رکھے نبی سونے دے رنگے ہوئے اسا اہل سنت و جماعت سوڑے نبی سینال محبت کریں دوں تے والا محبت دا اعلان ایمیں کریں دوں جو حضور دی آمد دے جشن مانیں حضور سیند ملاد دے محفلہ سجے دوں تے لوگ پوچھ دن صحیح ہر کم تکرین دے منافع دی خاطر نمازاں پڑھو ثواب مل دے روزے رکھو ثواب مل دے حج کرو ثواب مل دے اس سونے نبی سیندہ ملاد جو منے دو کیا مل دے تو حقوں کاملہ دن وہ ہر نیکی کریں چھڑا ثواب مل دے جے مٹھے محمد دا ملاد مناویں والمدینے والا آلی جناب سبحان اللہ یارو جیرے کم سرکار مل پوین کم منافع اللہ ہے یا کہنا صحیح ماشاءاللہ ڈھیر سارے بیٹھو لیکن ایک کمی بچے بیٹھو جو سیر لڑیں دو تو زبان کو تکلیف نہ وینے دے مسلمانوں اللہ سین دے کرم نال اللہ سین آپا کو اکھی ڈوڑی تین آپا کو لب ڈوڑی تین کان ڈوڑی تین ہاتھ ڈوڑی تین قدم ڈوڑی تین تے مونڈے چوکھے دی تین سے اور ایک دو بندے آلے اندر بے چوپ کی دی بیٹھیں گو ہونا آنکھوں دو تے ہومن ترائے چار تفکے دی باسو کہ میں سین جنہیں دے زیادہ ہومن تگار کھلو تے جنہیں کو پتہ جو دو ہے تو والا اوہ تڑا سنچا چوکھے مونڈے سین دو مونڈے نہ سین تے والا ہیندے ہوتے اللہ سین دو فرشتے بلائیں ایک سجے مونڈے تے بیا کھبے مونڈے تے جنہیں ویلے بندہ نیکی کریں دے سجے مونڈے والا لکھیں دے تے کھبے مونڈے والا چپ کروے جائیں ویلے بندہ گناہ کریں دے والا ایک کھبے مونڈے آلہ لکھ دے تے سجے آلہ چپ کرویں دے سرکار فرمیندن میرے غلاموں اے چھارنگ رکھے جو نہ اے بے کو چپ کلانڈی وے جو نہ اے بے دی کلم رکانڈی وے جو صحیح ایکی میں جڑا چنگائی کرے سوں اے لکھ سے اے با چپ کروے سے برائی کروں تا اے لکھ سے اے با چپ کروے سے اے چنگائی تے برائی کٹھی موکنو کٹھوں جو اے دوہی چپ نہ کرے نا فرمائنے کائنا جڑا تمہیں دے ذکر سبحان اللہ کرے سے ایک گناہ مٹاون بہوے سے بیا نیکیا لکھن بہوے سے ایک گناہ مٹین دارا سے بیا نیکیا لکھے دارا سے عرشے والا آپا سارے دو تے رحمت می وسین دارا سے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری عید ملاد النبی زندہ آباد نبی سونے میں رنگے ہوئے الحمدللہ سونیا محفلان جو سجایا میں دین تے حضور دے عاشقہ دن جو ہر نیکی کریں جنت دی بہار مل سے یہ سونے محمد دا ملاد منایو مران کنو پہلے سونے محمد دا دیدار مل سے ہسی ہے کوئی جا جے ملاد منایا ہوئے تے مران کنو پہلے میرے مٹھے محمد کو دیدار کرایا مسلمانوں دہلی دا بادشاہ حضرت ظفر سائیں دہلی کنو پاندھ کریں دے کوٹ دے گھوٹ خواجہ غلام فرید سائیں کنے حاضری دے دے آپ فرمائنے بادشاہ اتنی پاندھ کرتے کیا کرانائی ادھے میڈا سونا میں وظیفہ پچھانا یا آپ فرمائنے اللہ تے کو تخت دیتے اللہ تے کو بخت دیتے شاہی تہائی پہیتے ہون کیا دے وظیفے ودا پچھانا آدھے میڈا سونا میں دنیا کما ونڈا وظیفہ نہیں پچھدا میں آخرت بنا ونڈا وظیفہ پچھدا صحیح میں کو وظیفہ دسو پڑھا
تے میرا چنگا نصیب تھیوے مرن ویلے میری جنب مدینے والے دے قریب تھیوے میرا کاندھی مدینے والا حبیب تھیوے آپ فرمائنے بادشاہ یہ قرب چاہنی رسول اللہ دا والمدنی دا ملاد منایا کر ساڑھے ہی نئے عاشقے کو مدنی دا ذکر سنوایا کر یہ تائیں مدنی دا ملاد چھوڑنا کائنی عرب دا ماہی تائیں کنو مہم موڑنا کائنی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ فرمائنے عاشقہ جے آدھی میری جھوک آباد ہوئے والہار ویلے تیرے گھر مٹھے محمد یاد ہوئے جد بادشاہ وظیفہ ڈسایا تے مسلمانوں بادشاہ واپس آیا اور ایکڑے وچ شامیانے تنگیج گن وڈے وڈے عالم صدیج گن گلی وچ ہو کے بھی دیویج گن میاں بادشاہ ظفر آج مدنی دا ملاد منائی کھڑے آج چونویں عالم صدوئی کھڑے آمان علی ساری جان کیتے لنکاری ڈھیر سارا پکوئی کھڑے مسلمانوں جدہ اطلاع بادشاہ دی گئی ہے والتا پوری دہلی پلٹ پائیے بادشاہ دے یار اے جرا شامیاں نہ لاتے وے اے جرا پندال سجائے وے چار دروازے رکھوئی دے جیڈو کوئی حضور دا دیوانہ آوے کوئی پریشانی نہ تھی وے فرمائنے کوئی ٹولا ایڈو پیام دے کوئی ایڈو پیام دے پر مسلمانوں ہوں دہلی دے وچ ایک بڑھڑی بی بی ہے جیڑی اکھی کنو نبینی ہے جڈا کوہو کو پئیے بڑھڑی دیتا دل ٹھر گئیے مسلمانوں پتر بھی کوئی نہیں پوترا بھی کوئی نہیں نکڑیاں ڈوڈ ہوتریاں بیٹھیں انہیں دی منت کریں دیئے آدھیری بچہ میں کو کھین جنو میں سنیم بادشاہ ظفر آج مدنی دا ملاد منائی کھڑے آج چوڑویں عالم صدوئی کھڑے ہر عالم مدنی دی نمی گال سنے سے میرا دل تا ٹھار چھوڑے سے مسلمانوں معلوم تھی نے عاشقیں دے دل ٹھر دے حضور دے ذکرے چھے تو وہیں ٹھر دے بیٹھو یا کہنا صحیح تے جائے ویلے دل عاشقیں دا ٹھر دے آکھان دی ضرورت ہی نہیں پندی سبحان اللہ موکنو زور دا نکل نبی سونے دے رنگیا ہوئے ہونو بڑھڑی اپنے ڈوہتریں دی منت کی تیس آکھس میڈا بچہ میں ایمیں نہیں ٹوڑ سکتی رستہ نہیں دیکھ سکتی میں کتا کھین جلو ملا تک فرمائنے جیرے ویلے کھین گین بڑھڑی کو جدا پہلے دروازے تے گئیے فوج روکن پئیے آکھنے اممہ اتھا نہ بہے اتھا ڈھیر حضور دی جانج بیٹھیے تو اکھی کنو نبی نہیں ہے متا اٹھن تے کھلتا ڈیمن او بے دروازے کنو والوان جدا او بے دروازے کنو گئیے فوج روکن پئیے امنا او بے دروازے کنو والوان مسلمانوں جدا ٹردی آخری دروازے تے بڑھڑی گئیے فوج روکن پئیے بڑھڑی دی دھاڑ نکل گئیے آدھیری بچہ میں کو گھر کھین جلو او میری چاہا کائنی تا بادشاہ ظفر کنے کائنی کیا نبی سرور کنے بھی کائنی او چھڑا امیریں دا نبی نہیں اساں غریبیں دا نبی بھی ہوئے او معراج علی رات جد ویندے رب لا مکانی کنے پہلے ویندے غریب ہانی کنے مسلمانوں غریب بی بی ہانی کون ہے
اے سونے نبی سیندی سکی سوتر علی المرتضی سیندی بھین غریب بی بی یکا دعوتہ دین دی ہے منتا کریں دی ہے آدھی ہے یا رسول اللہ ایک واری منت لا چا میڈا اجڑیا جھگا وسا چا بھامے چے جڑی غریبا ایک واری تم ایک وزما چا تے صدقے ونیا کونین دا محبوب کہیں دا دل تکا نہیں رکھے دے کہیں تو خالی تکا نہیں ولے دے فرمائنے اماں مجھی نہ تھی نہ رو نہ کھپ اسا آپ کرم کرے سو تے کو ساڑے آمان دا خیالی کہنا ہو سے اسا آپ کنڈا کھڑ کے سو حضرت پیر مہر علی شاہ سی رحمت اللہ علیہ آپ فرمین دن میاں چھوی رجب ستاوی دی رات ہے مہربان بی بی تے رب دی ذات ہے بی بی دے اکھی کنو ہنچو دی برسات ہے بی بی اثر ویلے جوے دی روٹی پکائیے یاد مٹھے محمد دی آئیے بارش جو دی وس دی آئیے بیٹھیا دیئے آج سک مترا دی ودھیری ہے کیوں دلڑی اداس گھنیری ہے لو وچ شوق چنگیری ہے آج نئے نالایا کیوں جھڑیاں آنکھیں نہ میں کو پتر دی مجھے نہ ملک نہ مال دی مجھے تاہک آمنا دے لال دی مجھے اوہے کون جائندے کی تے میں مجھیاں آنکھیں مکھ چندر بدر شاشانی ہے متھے چمک دی لاٹ نورانی ہے کالی ظلف تے آنکھ مستانی ہے مخمور اکھی ہیں مد بھریاں اس صورت نو میں جانا کھا کے جانے جہانا کھا سچا کھا تے رب دی میں شانا کھا جس شان تو شانہ سب بڑیاں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ نبی سونے دے عاشقو فرمائنے جڑا نیر وحی بیٹھی ہے دل سچا مدینے والے نال لئی بیٹھی ہے والمدنی کو خود گھر وچ سدئی بیٹھی ہے مسلمانوں روندی بی بی کو خبر ہوں لے پئیے جڑا کونین دے والی ہوندی کونڈی ونج کھڑکئیے روندی بی بی دروازے تے گئیے آنکھیں رلی دی کونڈی کائے کھڑکئیے روندی کائے آن رہئیے فرمائنے اماں جائندے صدقے پیدا تھئی ساری خودئیے ذات محمدی آج آپ ٹورتے آئیے مسلمانوں ایمان نہ لاکھو ہاں جیرا محبوب ہوئے چاہندے نال بندے دا پیار ہوئے تے چاہندے کتے بندہ سکدہ ہوئے بغیر دسے جو اچانک آوے دل خوش تھی سے یا کہنا تھی سے فرمائنے جڑا مدنی دا سامے رخسار رہا جگر بی بی دا باغ بہار رہا جڑا در کھلے دیئے میرے مصطفیٰ کریم دا چہرہ تکے دیئے حضور دے قدم چومے دیئے کھڑیا دیئے یا رسول اللہ اساں سن دیو قدیم الحدیث غریبہ دے ویڑھے وسین محمد گل اپڑیاں پرایاں
آدھی میرا کریمہ بغیر دسے تو رائے وے یہ دستے آؤ پلنگ چوئی کھڑی ہو وہاں سے جھاوی چھئی کھڑی ہو وہاں اچھا کوئی فکر کوئی نہیں میرا کریمہ آج تو جو آیا بیٹھی تیری وجہ کنوں میرے شان بلندن آج میرے ناز میرے رب کو پسندن سارے مکے والے میرے پابندن سہی موکل دے اچھے محل چویساں چونوا پلنگ چویساں یہ جی شان دا مالک کہیں محبوبہ جی سیج وچھے سا مسلمانوں آج سا نکرے مولوی سے اگر کتھائی پروگرام دے ونو تے کرسی چنگی نہ ہوئے تا کوری جوینو لیکن کونائن دا مالک کونائن دے مالک دا محبوبے کل نبی دا سردارے لیکن آجزی دیکھو جو بی بی آج یہ پلنگ چاہاں جدان دسے جو میں تا غریبہ سے بیکنو چاہاں حضور تے ہنچو نہیں رک دیا فرمائنی اممہ نہیں چھک دی دعوت میں تیڑی ورطاواں پلنگ لوگیں دے سوہاواں نانا میرا دل دے جری ترٹی سے جوی چھئی پئی میں محمد ہی کو رنگ چالاواں اری بی بی میں اچھانی تھی دا ریشم وچھاون نال میں رنگ چالیں دا قدم ٹھکاون نال او جتھا میرا قدم ڈیوی جوے دے اوہ خطہ تحت سرا تک رنگی جوے دے سبحان اللہ میرے آقا کریم کوئی پلنگ نہیں چوایا حضور سے ترٹے بوریت آرام فرمایا جائیں ویلے صدقے ونیا محبوب دی شان تو سرکار ترٹی ہوئی کھٹی دوتے آرام کیتے چادر مسمل دی پاتیے فرمائنے فرشتے اسمان کنو جھاتیاں پیندے ہن تے وال کھڑے اکھیندے ہن سلام اس پر کہ جن کے پاس چاندی تھی نہ سونا تھا سلام اس پر کہ جن کا ٹوٹا بوریا بچھونا تھا میرے آقا کریم فرمائے او بی بی ہانی جی صدقے ونیا میرے دل دا جانی فرمائنی امام میں دل مگدہ مہمانا روز روز آمان لکائنی آج میں دعوت اوہا ورتے سان جری محکن والے سان ایمان نہ لکھوان دل ٹھریا اسے بی بی دا یا کہنا صحیح سیر لوڈان یادت میرے خیال حالی کھڑیے تھے سبحان اللہ حضور دے عشق کو زور دا آنکھو چاہ پر تو آکے سو سنگی اساڈائے بھڑیں جا اساڈا ڈوترا اے ہوڑا سا گملا ولا دے جو سبحان اللہ کرو لیکن میں ادا یار جی میں تو ہاں اسا کو پیارا منگ دو اسا کوئی دا پیارے لگ دو تے سونے نبی سے فرمائے ایک واری جو سبحان اللہ کرو نیوے گناہ معاف دی نیوے درجے بلند تھی ویندن نیوے نیکیا مل پندین تے میں ادا یار جی میں آج کٹھے سے شالا نبی سے جھنڈے تلوی کٹھے ہو حضور سے فرمائے اماں آج میں دعوت اوہا ورتے سان جیری محکن والے سان آدھی میڈا کریمہ حکم فرماون تیرے ذمے گھر لٹواون میرے ذمے فرمائنے اماں پکی رہی پھر نہ ونی آدھی میڈا سونا میں پکیاں صحیح جی میں حکم دے سو آج اوہا دعوت کھوے سا حضور صحیح فرمائنے اماں جے اگر سچی دل دی پچھ دی اور جیری اثر ویلے تائے جمع دی روٹی پکائیے تے میری یاد بارش چھو دی وسائیے اوہا سکی روٹی میں محمد کو ڈاٹھی پسند آئیے بی بی دی دھار نکل گئیے آدھے صدقے ونگئی کریمہ مدت روا رواتے آنے سکے ٹکر بڑھڑ دیکھاوے میرے دل کو راضی نہ فرماوے فرمائنے اماں مجھی نہ تھی میں کو دنیا دیکھانے دی لوڑ کائنی رب جر نوری لک میں کھمائن ہون کئی شاہدی تھوڑ کائن سبحان اللہ فرمائنے اماں میں کھمنا تہاڈے کھواون کیتے پیندہ تہاڈے پیلاون کیتے رل وسدہ تہاڈے وسامن کیتے محتاج نہیں رکھا رب
میں کو پیمن تے کھامن کیتے مسلمانوں میرے مدنی کوئی پلنگ نہ چوایا کوئی دعوت کو نہ تیار کرایا سکی روٹی کو حضور تناول فرمایا جب مدنی آرام فرمایا بی بی ام ہانی چاچے امیر حمزہ والی تلوار چین دیئے مدنی تے پارہا کھڑی دے دیئے اوڈو سار تک ویندی ہے اوڈو در تک ویندی ہے حضرت مجروح شاہ سے فرمائے چھڑا پارہا نہ دے دی ہے اکے حضور دے دی ہے بھلا اسمان دے چاندر دے دی ہے آکھو آمنہ دے چاندر دے دی ہے اسمان دے چاندر دے دی ہے بھلا اسمان لے چاندر کو دیکھ دے کچھ عشق چگال ہی کریں دی ہے ہیوے روسی سنائی آنا بھلا سبحان اللہ زور دا کچھا نبی سونے دے رنگے ہوئے منیندہ جو گرمی ہے لیکن یارو خدا دی قسم حضور دے ذکر اچ بیٹھی آج جے اگر لحظہ گرمی برداشت کی تو اللہ حضور دے صدقے محشر دی گرمی کنو بچا گی تو یارو تو ہاں تک کہیں ملے سبحان اللہ دے تو میں مسلسل بولیں دا بیٹھا میرا زور تا لگ دا پہ والا کچھ کو تو ہدائی تا ہوئے پیا تاکہ والا عاشقہ دن نو سہی اگر پا خون دا بولا نہ لے دا لگے تو چھٹانگ مجمع لیں دی لگنی چاہیے اسادہ پھرا تارک سہی اللہ تک سلامت رکھے میرے چاچے سہی حضرت علامہ مولانا مفتی محمد اعظم صاحب رحمت اللہ علیہ اللہ انہیں دی قبر دوتے کروڑ ہاں رحمتنا نزول فرماوے آپ فرمائیں دے جو ایک جاتے میں تقریر کرن گی ہوں تاکہ ایک بندہ بیٹھا جرا کسی سوندری پاتی بیٹھا ہوئے تو کاوڑیا بیٹھا ہوئے بے سارے سبحان اللہ کریں تو کبڑی تے دیکھے اکھے میں کہ میرا ٹائم زیادہ کر گیا ہوں میں بس کرا مدائی ہوں میں ایک خاص گی دے کسی جائے ملے میں تقریر مقیم اوہ بندہ مجمع کو چیر تے میں کو بھاگول اندر یہ اکھے واہ واہ قادری صاحبہ تا چس کر دیتی اکھے میں کہ وہ مر رہے ہوں والے سبحان اللہ نہ داوے تو ہونا دی جو چس کر دیتی اکھے نراز نہ تھی میں بیڑا دیتی بیٹھا اور بھاوے تو بیڑا دیتی بیٹھو دے نہ بھیلن دے نہ تا حضور دے عشق دیا محفلین اتھا عاشقو خوش تھی دے بیٹھے کرو ایک کلمہ شریف درود شریف دی عادت بنو جو جائے ملے کبارے چپوچھن حضور دے بارے بھی سوال آوے نہ آوے کلمہ تو شروع کر دیوں درود تو شروع کر دیوں انہیں گوتا پتہ لگ سے حضور دے ملا دی ہے نا اے جھے گاڑی کانی حضور دے عاشق آئی کھڑے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم درنگے ہوئے حضرت مجروح شاہ سی رحمت اللہ علیہ آپ فرمین دن اور آمنہ دا چانی رہ دیئے بلا اسمان دا چانی رہ دیئے اب یہ دیکھا اے سوڑھائی یا او سوڑھائی اکے حضور کو ڈٹھس والاسمان دا چندر ڈٹھس اسمان دے چندر دے بارے کھڑیا دیئے میم مہتشا جمال دائی پر میڈے ماہی دے نال مجال نسی ایمیں خط نسی ایمیں خال نسی ایمیں ڈنگڑے وال نسی ایمیں ابرو کوس مثال نسی ایمیں جادو بھرے افعال نسی ماہی تب مثال ہویا پر مجرود حال تبھال نسی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ نبی سونے درنگے ہوئے میں عرض بیٹھا کرندہ ہم اور نبی نے بی بی دی جو ہوں کو بچے آکھے اماں تو جو میلاد حضور دا کرے سے اتھا تا بادشاہ بکرے پہ کس دن زردے پلا پہ پک دن تو جو میلاد منے سے کیا خرچ کرے سے ہوں آکھے جے اگر بی بی ام ہانی دا گھر وسا سک دے سکا ٹکر تناول فرما سک دے اوہ لجپال میدے اتے کرم کرن کی تے تا سک دے مسلمانوں ہاں غریب بی بی مٹھڑی نبینی اکھی کنو جدہ گھر وچ گئیے غریب کنے کیا ہوئے مسلمانوں مایا داؤ امیر جائے کنے لکھے روپے دہن لیکن رب دے راہ چدے باندیوں کو فرصت کائنی بھال سے ہوں کو اوہو خوش نصیبے جیڑا حضور دا ملاد منے دے بھامے جے جدائی غریبے حضور درنگے ہے اور غریب کا
ہوئے ہاں یارو اے اپنے اپنے رزق تے توجہ ہی کی کرو بزرگ فرمینے ڈٹھا کر جو یار میری کمائی کی ہو جیئیں اگر فلم تے ونیا تے 4 یار بے کھدی ونا چاہی ون پی لیندہ ٹکاٹی ون بھریندہ جے اگر تاش کھیڑنی ہوئے تا خود ہی پیسے بھریندہ یارے کو کھڑویندہ تے جڑا مسیحت کی تے چندہ منگین والا چوکھا خرچ کریندہ اللہ دے راہ وے چوکھے دیندہ فرمائنے کئی اوہن تھانیت خرچ کریندن کوئی کوٹ کچہریہ وچ خرچ کریندن وہ خوش قسمت لوگ ہیں جنہیں حضور تے ذکر خرچ کریں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے رنگے ہوئے فرمائنے او غریب بی بی ہون بیا تا کچھ کہنا حس وہ ایک کاٹھی دا پیالہ ہا جاندے وچ پانی پیندی ہے اکھئی ہو ویچ نہ دے وہاں حضور دا ملا چکرا فرمائنے جیڑا کچھ ملیے خوشک چنے خرید کریں دیئے وال گھر وچ ونج رکھیں دیئے مولوی ودی سڑیں دیئے پر ایمان نہ لکوہاں یارو جیرا دعوتی چھڑا چنین دا لنگر کھواوے مولوی میں جی ہاں کن کیڑا دل باتھتے آوے جائیں کوئی بی بی ڈوک سناوے ہر کوئی لکھی ڈائری دکھاوے اما وقت ہوئے تا تائے کنے آمو میرے آقا کریم درنگے ہوئے فرمائنے جڑے ویلے کامل فرمیدن ہر کوئی کو ہی کو جی ہاں نہ سمجھی وہ جڑے کامل ایمان ہو دل جڑے صاحب عرفان ہو دل ہمیشہ گلیں دے ترٹے دکان ہو ایک عالمہ کے موجی نہ تھیری اممہ وانج ہم سائے سڑوا مرتے دے زمیں دریا ویچھا مرتے دے زمیں مغرب نالا آمن میں دے زمیں بی بی ساری کو دعوت دے دیئے ایک دا کونڈا ون کھر کے دیئے آدھیے میرے بچے آج میں مدنی دا ملاد منئی کھڑیاں عالم صدوئی کھڑیاں لنگاری بنائی کھڑیاں آج میرے گھر وچ مدنی دا ملاد ہو سے آمان علی ساری جنگ حضور دے کرم نل آباد ہو سے پر مسلمانوں غریب کنے آوے کون اتھیں اگر کوئی ایم پی ایم این دا جلسہ ہوئے ہے نا صحیح بلا دیکھو آجو کاٹا نہ لے نما منہا بوتلیں پلا منہا بریانیاں بھی کھوا منہا نارے بھی لا منہا وہ کیوں میاں کیوں خوش آمد ودا کرنی اکے چپ کر سہیں جے یہ جت پیتا تھانیاں تے یہ پکڑ دے پھر اللہ تے کو بچاوے جنڈا تے دو تے مقدمہ نہیں تھی آپ پہلے خوش آمد ودا کریں نہیں تے جرا لجبال نبی تے جی کبار چلنگھاؤ سے ہوندے کی تے کو آج آمان دی توفیقی کہنی جو 3 بجے دا کانڈھا دیتے سڑے مساحت لیکن ہوندے کو جو مغرب تھی وانا دی بلا آئے تا بیٹھے تو سبحان اللہ تھج منے وے کہنے جو گرمی ڈاڑھی تھی بیٹھی دی پئی میں ادال مکمل چکرہ والے انشاءاللہ درود و سلام پرسوں نبی سونے درنگے ہوئے فرمائنے غریب کنے کون آوے فرمائنے جیرے ویلے مغرب تھائیے تے آتے مولوی صاحب پلتھی ممبر تے لئیے جڑا مجمع وچ نگاہ گئیے دیکھے تا نکڑیا ڈوہتریا بیٹھے جانے کو ملاد سنن دا شعور کائنی یا اوہا بڑھڑیے جاندے اکھی وچ نور کائنی مسلمانوں ایمیں علامن سوکھا ہوندے بین مجمع دے واز سناون اوکھا ہوندے آدن نہ صحیح سیرین دی چاسی سہیلین علم دیئے اگر ہوئے کوئی نہ تول کائیں کو سناؤں فرمائنے ہون مولویہ کہ یار آتا گیا ہے تا غریب بی بی اچھا اندہ دل نہ دکھاما ہون لمبا واقعہ نمی چیندہ اچھا آیا چپڑ دا ہوندا ترجمہ چکرے نا تو چھٹی چمک دا فرمائنے مختصر آیا دا ترجمہ کیتے سے آدھے اٹھیری بی بی ملاد منیج گئی ہون درود و سلام چپڑ ہوا اجا بی بی دا راجنی تھیا مجبوران اٹھی کھڑی آدھے یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ جدہ چوتھے پھیرے بی بی ولیے عالمہ دے چپ کر ونجنی اممہ ملادی منید گئی درود و سلامی پڑھید گئی میں کمبو کل دے میں گھر وچ ویندہ آجے بختے
بچہ بے شک تو تیز دید والی عربی کو جلدی دے دی پر میں سن دیا مدنی دے عالم سنے دل جتھا مدنی دی محفل میلاد ہو دیے اوہا جا حضور دے قدمے نال آباد ہو دیے تو تکھے اکھی والی دیکھ گتا ہو سی میں گوھالی کرنی نظرے گال سن مولویا وال ون بے گناہ روک او بھامے رات گزر سے ساری رات میں دیر وہے سا جے تاری مدنی نہ نظر سے میں درود و سلام دی بس کئی نہ کرے مسلمانوں ادھرا تھی گئی ہے بڑھڑی مدینے نے منہ کر نیر وہیں دی کھڑیے سیر مدینے والے دے اکھیں دی کھڑیے کھڑیا دے یا رسول اللہ سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں میرے گھر میں بھی ہو جائے چراغ یا رسول اللہ مسلمانوں جدا دھرا تھائیے مدینے دے والی کرم نوازی فرمائیے کہیں کونڈی کھڑکائیے روندی بی بی دروازے تے گئیے ای سمجھے شاید سولن علی جماعت ہونا آئیے آدھے وے بچے میں تا سمی سجدے کانڈے دیتے ہم ہون تعلیمی وال گے لنگاری چل گے ہون کیا کتے آئے کھڑے آواز ایڑی اماں متا سمجھے عام آدمی آیا کھڑا میں خواجہ نظام الدین محبوب الہی آیا کھڑا رو دے بڑھڑیا دے سیاں میں مسکین کی تھا تو خواجہ نظام الدین کی تھا فرمائنے اماں متا سمجھے کلھا نظام الدین میرے رلے آماڈالا سید المرسلین اماں مدنی دا فرمان حق جتا محفل میلاد ہو سے اوہا جا حضور دے قدم نل آباد ہو سے اماں جے حضور دا میلاد منڈائی کھڑی مدینے والے محبوب کو گھر وچ سڑائی کھڑی مسلمانوں حضرت جلال الدین سیوطی رحمت اللہ علیہ آپ فرمیندن مارکا جتھا جیرے گھر وچ جیرے محلے وچ سرکار دے میلاد دی محفل ہوئے فرمائنے اجن سونا وانا لے کہیں نیم دے اللہ سنجی رحمت علیہ فرشتے آتے ہوں محلے کو ہوں گھر کو کھیرا چاپیں دن اتھائیں کھاڑتے رلتے میرے محمد درود و سلام مسلمانوں جدہ انہیں دے موہ وچوں درود دا گجکار ہو دے وہ محلے تے رحمت وسامان اللہ پروردگار ہو دے اللہ سلامت رکھے ساڑے مساتیں کو جنہیں سونی محفل سجائیے جو یار خالی تنور دی غذا نہ ہوئے نال نور دی غذا بھی ہوئے پئی حضور کریم دے رنگے ہوئے وہ خوش قسمتے جیڑا پیو ماں دی زندگی وچ بھی پیو ماں دی خدمت کریں دے انہیں دے مر ونجن دے بعد کلام پڑھتے ذکر اذکار کرتے ثواب بھیجیں دے اللہ حضور دے صدقے اساڈے ماسل دی بے حساب بخشش فرماوے اساڈا بھرا محترم جناب قبلہ ریاض احمد صاحبہ کے سہی گجری ہرنی حضور دے عشق حضور کو سجا ہستے حضور کرم کرتے لنگھائے ہن اسا کو او واقعہ سنا لیکن میں دے دا بٹھا جو ڈھیر ساری دیر تھی گئے گرمی بھی ہے میں تھی بس پیا کرنا تے اساڈے بھرا کے سہی جو استاد مولانا قبلہ اعظم صاحب دی کوئی تعریف سنو چاہ حضور دے رنگے ہوئے انہیں دی تعریف اتنا ہے جو یارو شروع کر لاتے آخر تک میرے سونے محمد دی تعریف کریں گے چھوٹے ہم تک قرآن پڑھتے گزریے وڈے تھن تک قرآن پڑھیں گے گزریے رات دی ذکر پکیں گے گزریے عاشقیں کو سنیں گے گزریے تے ایک تقریر آپ پہ فرمائیں آپ فرمائیں جو ایک دیارے میں تقریر بیٹھا کرا تے عاشقن بڑے ذوق لے بڑی محبت لے تے میں انہیں کو حضور دا ذکر سناوا بیٹھا تو ٹھر ٹھر تے سبحان اللہ کریں بیٹھے آکے ایک بڑھڑے کو ڈاڑھی چاس جو ہے آت میں کو بھاگل بریس تے کاننے چاکے اس
قادری صاحب بس نہ کری میں بوتھی کو ہاتھ لیتے میں کہ چاچا دعا کر بس کر ہی تھی میں بھی نا اکے اے جا کرم تے جو اسیں حضور دا ذکر کرن دے ودو اسا دے بھتریجے بڑے جے تے پوتری نبی سیں دا ذکر کرن دے ودن حضور دے رنگے ہوئے تقریباً 5-6 منٹ مغرب قرآن دے پن میں تھیں بس پہ کرنا میں تو تہاڈا بال تھیوں تے اے اسا دا نات کھائے غریب نات کھائے پر کنو پند کرتے آئے اے 2 منٹی نات چپر سے غریب سمجھن دی خدمت چکرے سو اللہ تو رزق برکت سے اللہ صاحب آپ